تاریخ موجود ہے. اس حالت کہ آپ نے اپنے اتنے ایک چادر لئی سی. کچھ دیر تو بعد جناب حضرت علی المرتضیٰ تشریف لے کے آئے. اس طرح ترتیب نال جناب سیدہ زہرا سلام اللہ علیہا اور حسنین کریمین حضور دی بارگاہ حضور آپ فرماندیاں نے اس حالت کے حضور نے اپنی چادر مبارک انہاں نفوس قدسیت دیتی. چادر چھپایا اور نالے دعا کیتی اللہم ہاؤلائی اہل بیتی. اے اللہ اے میرے گھر والے لوگ نے میری آل نے. ادو اللہ سونے نے قرآن مجید دی آیت اتاری انما یرید اللہ لیذہب عنکم الرجس کہ بے شک اللہ دی یہ چاہت ہے کہ اہل بیت کو تمام ناپاکیاں تمام برائیاں دور فرما دے وے. اور اللہ تیری آل نو تیری اولاد نو آپ دی نسل نو انج پاک فرمایا ہے جویں پاک فرمائن دا حق ہوندا ہے. اے جناب ام سلمہ حضور دی زوجہ تمام مومنہ دی ماں اس حدیث نو روایت کر دیا نے اور کئی طرق نالے حدیث پاک آئی ہے. وہندہ ایک راوی نہیں بس صرف جناب ام سلمہ ہی روایت کر دیا نے. بہت سارے اصحابہ نے حدیث پاک نقل فرمائی ہے اور قرآن دی روح نال آل رسول صلی اللہ علیہ وسلم دی محبت ہر کلمہ گو تے واجب ہے. توجہ ہے اب حضور نے ارشاد فرمایا اتن تک بندے اندر ایمان داخل ہی نہیں ہوتا جتن تک وہ میری قرابت دی وجہ تو میرے گھر والیاں دا حیا نہ کرے. حدیث پاک حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار ارشاد فرماؤندے نے انی تارک فیکم مسکلین کتاب اللہ و اہل بیتی. میں لوگوں تو اڈے چھ دو چیزاں بڑیاں بھاری چھڑ کے جا رہے ہیں. صحابہ کرام نے عرض کی تھی وہ کڑیاں چیزاں نے. میرے نبی نے ارشاد فرمایا ایک اللہ دی کتاب ہے دوجی میری آل ہے. ان دعا نال تعلق رکھے جے تو تسی گمراہ نہیں ہو سکتے. صلی اللہ تعالیٰ علیہ وسلم یا بنی عبد المطلب انی سالت اللہ لکم ثلاثا. میرے نبی نے فرمایا اے عبد المطلب دی اولاد میں توڑے واسطے ترائے سوال کیتے نے اللہ کو تے اللہ میرے تراوے پورے فرمائے نے. این یثبت قائمکم جندہ تعلق نسل رسول نالے نا او بندہ کدی بزدل نہیں ہو سکتا.
او کلا بھی ہویا تے سارا کافر سامنے آ جان اللہ سونا انہوں ثابت قدم رکھ سی اللہ انہوں ثابت قدم رکھ سی اللہ انہوں ثابت قدم رکھ سی اے میرے نبی نے دعا فرمائی ہے کہ یا اللہ میری اولاد انہوں ثابت قدم رکھنا اگر کو عام لوکل بندہ ہوئے نا او بائی کٹین تو بعد مڑل دی کوشش کر دائے اے نسل رسول دی نشانی آئی بازو کٹین تو بعد بھی عباس اسلام دا جھنڈا ڈھاڑ نہیں دیتا میرے نبی نے فرمایا میں اللہ دی بارگاہ سوال کیتا ہاں یا اللہ یجعلکم جواداء نجاداء رحماء میرے نبی نے فرمایا یا اللہ جندہ تعلق میری آل نال ہوئے انہوں ترائے نشانیاں ہور دیویں پہلی گلے او سخی بھی ہوئے دوجی گلے بہادر بھی ہوئے تریجی گلے رحم دل بھی ہوئے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضور دے صحابی بیان فرماتے ہیں وہ بھی حضرت ابو ہریرہ آپ فرماتے ہیں نظر النبی صلی اللہ علیہ وسلم الى علی و فاطمہ والحسن والحسین میرے سونے نبی حضرت ابو ہریرہ دیکھ رہے ہیں تو یہ بیان کر رہے ہیں میرا نبی حضرت ابو ہریرہ فرماتے ہیں میرے نبی علی اللہ بھی ویکھیا سیدہ زہرا اللہ بھی ویکھیا حسن اللہ بھی ویکھیا تے حسین اللہ بھی ویکھیا تے پھر ایک جملہ ارشاد فرمایا میرے نبی نے فرمایا انا حرب لمن حاربکم وانا سلم لمن سالمکم ابو ہریرہ جہان والے انداز تے جیڑا اینا دا دشمن ہویا میں ان دے نال جنگ کرساں جیڑا اینا دا محب دار ہویا محمد عربی ان دے نال صلح فرمائے گا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا صحابی ابو ہریرہ فرماؤں ہے میں اکھاں نال ویکھے آئے میرے نبی علی اللہ ویکھے آئے پھر سیدہ زہرا اللہ ویکھے آئے پھر حسن تے حسین اللہ ویکھے آئے امام حاکم نے شاپوری رحمت اللہ تعالی مستدرک دے اندر جتے آل رسول دی شان بیان فرمائیے آپ سرکار لکھتے نے میرے نبی نے فرمایا انا حرب لمن حاربکم لوگوں میں ان دے نال جنگ کرانگا جڑا میری نسل نال جنگ کرے گا میں ان دے نال صلح کرانگا جڑا میری آل نال محبت فرماوے گا میں ان دے نال جنگ کرانگا جڑا حسن تے حسین نال بغض رکھے گا میں ان دے نال صلح کرانگا جڑا حسن تے حسین دا تابعدار ہویا یہ لفظ میرے نبی دے نے جملہ میرے نبی دے تے بیان صحابہ دے سامنے کر رہے نے ایمانداری نال دسو 1450 سال بعد آگول سن کے ساڈا نہیں دل کردا بآل ناڑ بگاڑ لئیے صحابہ کیویں بگاڑ سکدے ہیں 1450 سال بعد جنہ جملے سنے کسے دا نہیں دل کردہ ہونا وہ نبی دے صحابہ نال بگاڑ لئیے میرے نبی دے صحابہ آل دی محبت دسیے 1450 سال بعد میں ان کی پتہ آل دی کی شان آئی 1450 سال بعد میں ان کوئی نہیں پتہ صحابہ دی کی شان آئی اگر صحابہ دا مقام پوچھنا ہے اس دور دے بندے کڑو پوچھنا پوے گا دس کا سجنا صحابہ دا کی مقام آپ کو پرانی گل پوچھنی ہوئے تے ساٹے بندے آندے نے اس دور دے کسے بابے نے ملیے اولے بابا اس واقعے وچ موجود او دس دے ہاں پترو میں نکاح جیا ہاتھ آنج دی گل ہوئی آئی میں نکاح جیا ہاتھ آنج دا مسئلہ ہویا 1450 سال بعد سن کیویں پتہ لگے گا نبی دے گھر دی کیڑی اچھی شان آئی اس دور جڑے بندے موجود آئے او دس سکدے نے علی کیڑیاں شان آئے اس دور جڑے بندے آئے اوہی گل سنا سکدے نے حسین کیڑی شان آڑا اس دور جڑے بندے آئے اوہی دس سکدے نے حسن کیڑی شان آڑا اس دور جڑے بندے آئے اوہی دس سکدے نے اونا بندے ہی دسے آئے اونا بندے ہی دسے آئے حضرت فاروق اعظم ہر بندے نو 3 ہزار دیتا
ہر بندے نو ترائے ترائے ہزار دیتا تے اسامہ بن زید میرے نبی دا غلام میرے نبی دا خادم انہوں 3500 روپیہ دیتا تے عبداللہ ابن عمر آندے نے ابا میرے نالو عمر بھی تھوڑا ہے تجربے نالو بھی تھوڑا ہے انہوں 35 پیا دینا ہے منو 3 پیا دینا ہے عمر پاک فرمایا سجنا تیرے نالو اے نبی دے زیادہ قریب ہے اے زید بن حارثہ دا پتر ہے تے زید بن حارثہ نو حضور اپنا منہ بولیا بیٹا بنایا ہویا سارے صحابہ جو کم عمر بندہ اسامہ بن زید جڑا ساریاں تو پہلی صدیق اکبر دی خلافت پہلے دہاڑے ایک لشکر دا سپہ سالار بنا دیتا گیا سی تے میرے سونے نبی دا یار حضرت صدیق اکبر اسامہ بن زید دے گھوڑے نال پہ ٹردا ہے ادھی عمر بھی نہیں صدیق نالو گھٹ عمر دا بندہ ہے صدیق نالو گھٹ عمر دا صحابی ہے صدیق نال پہ ٹردا ہے تے کندیاں تے اسامہ بن زید دے پیر لگ گئے انہاں پیر کھچے عرض کیتی سونیا چاچا بھی لگنے نبی دا یار بھی ہے امت مسلمہ دا امام ہے آپ تے آ جاؤ میں تھلے آ جانا صدیق پاک فرمایا خبردار صدیق نکا وڈا نہیں ویندا صدیق نبی دا حکم ویندا ہے چینو گھوڑے تے بہنڑا مینو تینو سپا سالار میرا نبی اپنی عمر دے آخری دنائچ بنا گئے چینو شانہ دینڑا نبی ہے تے جنو میرا نبی اتے بہا چھڑ دے تینو میرا نبی اتے بہا چھڑ دے میں کونو نا تینو تھلے لے جوناڑا وہ جنہ نبی دے غلام دے پتر دائے نا حیاء کیتا ہے اونا علی دی اولاد دا کنا حیاء کیتا ہونے ذرا ذوق نال بول سبحان اللہ یہ نبی دے صحابہ تیال دا پیاری ملے ہے نبی دے صحابہ دا پیاری ملے ہے نبی دیال دا پیاری ملے ہے اے صحابہ ہی دسے ہے اوہ آل رسول دی شانے جے آل رسول دی شانے جے انہ دا کوئی بندہ عمر پاک دی بارگاہ چھا جاوے میرا سونے نبی دا یار کھڑا ہو گیا ہاتھ بن کے کھڑو رہا ہے حضرت عثمان غنی حاکم وقت خلیفہ صوم داماد مصطفیٰ جنہوں میرے نبی ذوالنورین دا لقب دیتا ہویا ہے اپنی سواری تے ہونا کدی نظر پہ جانی خاندان رسول دا بندہ لگا دے اپنے گدھے مبارک تو لانا خچر تو تھلے لانا ہاتھ بن کے سر جھکا کے کھلو رانا خادمہ پوچھنا تسی بادشاہو آج دے کام تے نہیں پھب دے فرمایا خبردار بادشاہی بھی ملی ہے علی دے بچیاں دا صدقہ ملی ہوئی ہے بادشاہ مولوی گڈی کدی نہیں روکی پیر سواری کدی نہیں روکی اور پاک تو بعد آتی دنیا دا بادشاہ عثمان غنی ذوالنورین داماد مصطفیٰ میرے نبی دا جامع قرآن نو جمع کرنالا صحابی سواری تو لے جانا ہاتھ بن کے کھڑو جانا کوئی پتہ نہیں اونالا مٹھا مٹھا لگایا دے اونالا تیز تیز لگایا دے اونالے دا رشتہ حضور نال کیے بس ہاتھ بن کے کھلو جانا خادمہ کھڑا سونے انشاءاللہ خیر ہوئے ہاتھ بن کے کیوں کھڑو گئے ہو فرمایا من حیاء دیئے نبی دا خون ٹردا ہوئے میں سواری تے سوار ہو جاواں عشق اپنے فیصلے کر لے میں خود بڑا دلیر ہوتا ہے میں ذوق واسطے سنا دینا سنی تسی ہزار واری ہونی ہے تاجدار بریلی امام احمد رضا خان آپ سرکار ایک سفر تے
نکلے لوگ لے پالکیے چ سفر کر دے آئے لوگ پالکیے چ سفر کر دے آئے کرایہ دینا مزدوراں پالکیاں چاہ کے لے جانیاں آلہ حضرت پالکی سوار ہو گئے تھوڑی دیر بعد فرمایا اوے سواری لاؤ سواری لاؤ سواری لاؤ سواری لائی تے آلہ حضرت فرمایا اوے تانوں رب دی قسم ایمانداری نال دسو تہاڈے وچوں سید کیڑا ہے ایڈا عشق شاید ہون کدائی آ جاوے اللہ حضرت فرمایا او ایمانداری نال دسو میں خدا دا واسطہ دینا تہاڈے وچوں سید زادہ کیڑا ہے تہاڈے وچوں سید زادہ کیڑا ہے تہاڈے وچوں سید زادہ کیڑا ہے تے ایک بندے آکھیا حضور میں مزدور ہاں محنت کرنا حلال روزی کمانا اوج میرا خاندار حضور دے خاندان نال رل دے اللہ حضرت پیری ڈھے پے نالے ہاتھ چمے نالے بوسے دیتے عرض کیتی سونیا مینوں معاف کر دینا غلطی نال آپ دے کندیاں تے سوار ہویا سید زادے آکھیا بابا جان کوئی مسئلہ نہیں فرمایا مسئلہ تے بنے گا مسئلہ تے بنے گا جدو قیامت والے دے تسا حضور دے خاندان وچ کھلونے میں باقی غلاماں دی صف وچ کھلونے تائیں تے تاجدار بریلی امام محمد رضا خان فتوہ دے گئے سید بے عمل بھی ہوئے تعظیم وات بھی واجب سید بے عمل بھی ہوئے سید داڑی منیا بھی ہوئے سید بے نمازی بھی ہوئے ایک نمبر اللہ حضرت نے سونیا سید زادہ نسل رسول اولاد رسول مینوں معاف فرما دے آپ نے فرمایا ٹھیک ہے حضور میں معاف کیتا فرمایا ایج نہیں معاف کرنا ہن پالکیے چ تساں بانے موڈا احمد رضا دے گا جنہ لے کے چلے ہو احمد رضا او نہیں لے کے چلے گا جنہ لے کے چلے ہو احمد رضا اونا سفر کرے گا جنہ لے کے چلے ہو احمد رضا اونا سفر کرے گا وقت ہو سکتا ہے میرا چھٹکارا ہو جاوے وہ ایمانداری نال سنیاں ذہن جگا کے سنیاں دا امام 1400 سال بعد سید زادے نو پہچان لیندے ایمانداری نال دسو عمر تے صدیق حسن تے حسین دی کنی پہچان رکھ دے ہونے نے اے نہیں ہو سکدا جمعے دی تقریر اوہی دس سکدا ہے جیڑا ایتھے موجود ہوے گا جمعے دا بیان کوئی گل اوہی دس سکدا ہے جیڑا ایتھے موجود ہوے گا میں جمعہ ایتھے پڑھاواں بندہ افغانستان رہندا ہوے فون کر کے حاجی خالد نو آکھے تہاڈا مولوی تقریر صحیح نہیں کردا کچھ عقل نہ بندیاں وچ ہویا اے نہ کھڑا نہیں نہ تو ملے ہو نہ سنیا نہ ویکھیا تین کیویں پتہ لگ گیا مولوی تقریر نہیں صحیح کردا پہلو اس بندے نو مل جڑا اس مسجد وچ جمعہ پڑھدا ہے پترا 1450 سال بعد عجب وچ پیدا ہو کے تین کیویں پتہ لگ گیا حسین کیڑی شان والا ہے پہلو عمر دے در تے جانا پونا ہے پہلو صدیق کولوں پوچھنا پونا ہے وہی دسن گے علی دی اولاد دا کی مقام ہے علی دی اولاد دا کی شان ہے تے علی دی اولاد دی شان میں آپ تک حضور دی زبان نال پڑھا دینا میرے سونے نبی دا ارشاد عبداللہ ابن عباس روایت میرے نبی نے فرمایا قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم احب اللہ لما یغزوکم من نعمہ احب اللہ
میرا نبی ہن خطبہ پیا دے دے تقریر پیا کر دے واز پیا کر دے تے میرے نبی نے فرمایا وہ اللہ نال محبت کریا جے اللہ نال محبت کریا جے اللہ نال محبت کریا جے کیونکہ خدا رزق دیندا ہے حق بندا ہے جیڑا رزق دے وے اون دے نال پیار کیتا جاوے اے دنیاوی گل ہے جیڑا 1000 نظرانہ دے وے چنگا لگدا ہے جیڑا 5000 محفل چ دے وے چنگا لگدا ہے جیڑا 10000 حصہ پاوے دین دے کم وچ چنگا لگدا ہے جیڑا 20000 مسجد نو دے وے چنگا لگدا ہے یعنی جیڑا نعمت کرے اے قدرتی گل ہے او چنگا لگدا ہے تے میرا نبی فرما رہا ہے جیڑا ایک احسان کرے او چنگا لگدا ہے جیڑا لکھاں نعمتاں کرن والا ہے اون دے نال محبت کرو میرا نبی پہ فرماوندا ہے احب اللہ اللہ نال محبت کریا جے لما یغزوکم بہ من نعما 1000 تا نعمتاں دین والا اکھاں دین والا اکھاں زباناں دین والا قد دین والا رنگ دین والا اولاد ونڈن والا رزق ونڈن والا اگے میرا نبی فرماوندا ہے احبونی لحب اللہ میرے نال محبت کریا جے تاکہ اللہ تہانوں محبوب بنا لے لفظ حدیث دے ترائے نے عقیدہ اہل سنت میرے نبی مسجد نبی وچ بیان فرما چھڑیا سی میرے نبی فرمایا رب نال محبت کرنی ہے او رزق دین والا ہے میرے نال محبت کرنی ہے تاکہ خدا تواڈے نال پیار کرے نبی پیا دسدا ہے صرف خدا نال محبت کیتیاں خدا محبت دا جواب نہیں دیندا خدا محبت دا جواب دو دیندا ہے جدو نعرہ آمینہ دلال دا مار چھڑیے توجہ ہے آپ دی میرے سونے نبی نے فرمایا جے چاہندے ہو خدا تہاڈے نال پیار کرے جے چاہندے ہو اللہ تہاڈے نال پیار کرے جے چاہندے ہو اللہ تہاڈے نال پیار کرے وقت پہلے شرط ہے آمینہ دے لال نال پیار کرنا پونا ہے محبت حضور نال کرنی پونی ہے اگے میرا نبی فرماوندا ہے احبو اہل بیتی لحبی اوے میری آل نال محبت کریا جے کہ میں تہاڈے نال محبت کراں ہن عقیدہ اہل سنت سمجھا دینا خدا نال محبت کرنی ہے رزق دین والا ہے رب دے حبیب نال محبت کرنی ہے تاں خدا محبت کرے گا حسن حسین نال پیار کرنا ہے وات آمینہ دا لال پیار کرے گا خدا بندے نال ادو محبت کر دے جدو حضور نال محبت ہو جاوے حضور بندے نال ادو محبت کر دے نے جدو حسن تے حسین نال پیار ہو جاوے حسن تے حسین نال پیار ہو جاوے تے میرا نبی فرما رہے ہیں خبردار میری آل نال محبت کریا جے میری آل نال محبت کریا جے میری آل نال محبت کریا جے وقت سونے نبی نے فرمایا میں محمد عربی تواڈے نال پیار کراں گا تے ایمانداری نال دسو بندے دا پیار حضور نال ہو جاوے بندے دا پیار حضور نال ہو جاوے بندے دا پیار حضور نال ہو جاوے اون دا مقام نہیں سمجھ آوندا تے جس بندے نال پیار حضور دا ہو جاوے میری گال نہیں سمجھے میں وقت سناواں گا اگلی گال تو تاں ٹوراں گا جس بندے دا پیار حضور نال ہو جاوے جہان والے اوندا مقام نہیں جانچ سکدے جہان والے اوندا قد نہیں ناپ سکدے جس بندے دا محبوب آمینہ دا لال بن جاوے بندے اوندا مقام نہیں پا سکدے تے جیڑا بندہ حضور نو پسند آ جاوے
میں وات سنا دینا خدا دا نا جے تھوڑا جیا جاگو گرمی دے بھی ماڑے ہو ٹھنڈ دے بھی ماڑے ہو پتہ نہیں تساں کدوں سمجھنا ہے جیڑا بندہ حضور نال پیار کر لے اون دا مقام سمجھ نہیں آندا تے جنوں حضور پیار کر لین خدا جانے اون دا مقام کی ہونا ہے تے میرا نبی آندا ہے میں پیار اون دے نال کرنا جیڑا حسن تے حسین دا عہدیدار ہووے حسن تے حسین دا عہدیدار ہووے ان دا مطلب ہے صدیق تے عمر لو نبی کول تاں ہی رکھیا ہویا ہے انہاں دا یارانہ علی دے لالا نال انج کیویں ہو سکدا ہے میرا نبی مسئلہ پہ سمجھاوندا ہے میں تے انہاں نال پیار کرنا جیڑا میری آل نال پیار کردا ہے تے اگر صدیق پیار نہ کردا نبی خلیل کیوں بناونا چاہندا ہے اگر عمر پیار نہ کردا نبی عشتا کیوں دیندا وٹدا ہے اگر عثمان پاک پیار نہ کردے نبی داماد کیوں بنایا ہے میرے نبی جہان والےاں نوں دسیا ہے خبردار محمد پسندیوں نہ کردا ہے جیڑا ساڈے خون دا حیا کردا ہے میرے سونے نبی وانڈ فرمائی ہوئی ہے او وکھری گل ہے سمجھ آوے یا نہ آوے او وکھری گل ہے سمجھ آوے یا نہ خود میرا نبی اپنی اولاد دی شانہ بیان پہ کردا ہے خود میرا نبی اپنی نسل دی اس تو وڈی کی شان ہے میرے نبی سرور نے ارشاد فرمایا صحابہ قیامت والے دے ہر رشتہ ٹوٹ جانا ہے ہر تعلق ٹوٹ جانا ہے ہر سنگت ٹوٹ جانا ہے ہر دا رشتہ ختم ہو جاوے گا ہر دا تعلق ختم ہو جاوے گا ہر دا تعلق ختم ہو جاوے گا لیکن قیامت والے دے میری آل دا میرے نال رشتہ برقرار رہنا ہے قیامت والے دے کوئی نہیں پتہ لگنا فلانا کیڑے خاندان دا ہے فلانا کندی اولاد ہے کیڑی نسل ہے کیڑا پنڈ ہے کیڑا شہر ہے اس حوالے نال انہوں بلایا نہیں جانا بہا آ جا تیری گندی بڑی وڈی آئی میرا نبی فرماؤں ہے ہر رشتہ ختم ہو جاوے گا اللہ حسبی و نسبی و سببی میرا حسبی قیامت والے دے قائم ہوئے گا میرا نسب بھی قیامت والے دے قائم ہوئے گا میرا رشتہ بھی قیامت والے دے قائم ہوئے گا امام شافعی آندا ہے میں حیران ہاں جدوں میں علی دی فضیلت بیان کرنا لوگ آندے نے چھڈو جی اے رافضی ہو گیا جے اے شیعہ ہو گیا جے علی دا نعرہ مارن والا شیعہ نہیں ہوندا عمر نو بھوکن والا شیعہ ہوندا ہے امام شافعی فرماؤں ہے علی دا ذکر کرنا لوگ آندے نے رافضی ہو گئے جس صدیق دا ذکر چھیڑا لوگ آندے نے چھڑو جی اے نسبی ہو گیا ہے تے امام شافعی آندہ ہے میں اوہنا نو جواب دینا چاہلا اسی رفض یا نسبیت لو پروٹوکول دین واسطے ذکر نہیں کر دے میں علی دا نعرہ مارنا آمینہ دا لال راضی ہو جاوے صدیق دا نعرہ مارنا تاکہ علی راضی ہو جاوے امام شافعی آندا ہے ہن بھی کچھ لوگ ہیں آل رسول دی شان کچھ زیادہ بیان ہو جائے اے میں نشاک کے تھڑک ہوئے ظالمہ آل رسول دی شان بیان کرناڑا تھڑک دا نہیں میرے سونے نبی سرور دا یار حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دا فتوہ امام شبلنجی رحمت اللہ تعالیٰ علیہ نقل فرماؤ دینے آپ آدھے نے حضرت صدیق اکبر فرماؤ دینے قسم با خدا
مینوں اس ذات دی قسم ہے جندے قبضہ قدرت وچ میری جان ہے مینوں ایک سائیڈ تے میرا خاندان ہووے دوجی سائیڈ تے رسول اللہ دا خاندان ہووے میں اپنے خاندان نالوں نبی دے خون دا لہذا حیا کراں گا میں نبی میرے سونے نبی دا شہزادہ امام حسین کسے کام واسطے عمر پاک دی بارگاہ وچ حاضر ہویا اس ویلے کوئی خاص گفتگو چل رہی آئی کوئی خاص میٹنگ چل رہی آئی عبداللہ ابن عمر سکے پتر کولو امام حسین پوچھیا آپ دے بابا جان نال ملاقات کرنا چاہنا وقت ملے گا یا نہیں انہاں فرمایا بھائی جان خاص گلاں خلافت دیاں ہوندیاں پیاں نے حکومتی معاملات طے ہو رہے نے میں اندر نہیں جا سکدا حسین پاک سمجھ گئے جے پتر اندر نہیں پیا جاندا میں کیویں جا سکنا دوسرے دن عمر پاک نال حسین دی ملاقات ہو گئی عمر پاک ہاتھ میں تے ہاتھ بن کے آندا سونیا علی دا لال ہویو روز آیا کر تین ویکھ کے عمر دا ہاں ٹھردا ہے تسی کال کوئی نو آئے بڑا مشکل جہا دن لنگے آئے کال کدے گئے سو کال کدے گئے سو کال کدے گئے سو حسین پاک عرض کیتی چاچا جان میں کل آیا ہاں لیکن بوا باندھا سکا پتر چوکی دار بن کے کھڑا ہویا ہاں اگر او اندر نہ جا سکدا میں زد نہیں کیتی حضرت عبداللہ ابن عمر اٹھے آئے میں اندر نہیں گیا حضرت فاروق اعظم حسین کولو معذرت کیتی عرض کیتی سونیا خبردار عمر دا گھر تیرا گھر نہ اجازت لین دی لوڑ نہ اجازت دین دی لوڑ توان اجازت دا کون آکھیا ہے توانو پچھڑ دا کون آکھیا ہے توانو تے حضور بھی آندے ہیں میرے سونے نبی ام سلمہ نو فرمایا میرے تے وہی نازل ہونا لیے میں اندر جاؤں خبردار اندر کسے نو آن نہیں دینا حسین آ جاوے انہوں رون نہیں دینا سونے تینوں تے میرا نبی بھی آندا بغیر اجازت تو آ جا حسین پاک عرض کیتی آپ دا سکا پتر تے بارہا علی دا پتر اندر کیویں جاندا عمر پاک نے حسین پاک دی باں پھڑی تے سارے جان نو سنیا دتا فرمایا لوگو وقت شہر تے گل نوٹ کر لو عمر دی اولاد ہو رے علی دی اولاد ہو رے انی محبت خود سائیں فرما رہے نے انہیں گلنا تے سائیں خود کر رہے نے انہیں خلوص تے سائیں خود عطا فرما رہے نے اے ان خدا ہی جانے تو آن کیڑیاں کتاباں لگ گئیں لب گئیاں نے جتوں نفرت نفرت پھیلا رہے ہو اپنے دادے دے خلاف بندہ کوئی نہیں بولن دیندا ہمت بندیاں دی جڑا نبی دے صحابہ دے خلاف بول جاوے بول سکتے ہیں سبحان اللہ اے میرے نبی دا یار صدیق کہہ رہے ہیں ایک سیڈ تے آل حضور دی ہوئے ایک سیڈ تے میرا اپنا خاندان ہوئے میں اپنے خاندان دی پرواہ نہیں کراں گا کیونکہ صحابہ ہی دس گئے صحابہ دس گئے حب آل محمد حب آل محمد خیر من عباد سنا عبداللہ ابن مسعود اس امت دے استاد اس امت دے فقہی اس امت دے مفتی دا فتوی ہے او صحابی ہے جنہوں نبی فرمایا ہے تو میری ساری امت دا استاد ہے پیدا صحابی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فقی امت دے ہوئے لوگو ایک سال دی عبادت ایک پاسے نبی دی اولاد ناڑا ایک لمحے دی محبت وادوئے حب آل محمد
خیر من عبادی سنا ایک سال دی عبادت نالوں علی دا پیار ود جاندا ہے ایک سال دی عبادت نالوں حسن دا پیار ود جاندا ہے ایک سال دی عبادت نالوں حسین دا پیار ود جاندا ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماؤندے نے قابس بن ربیعہ انہاں دی تھوڑی تھوڑی شکل حضور نال رلدی آئی قابس بن ربیعہ تھوڑی تھوڑی شکل حضور نال رلدی آئی پتہ لگا گل چلدی چلدی امیر معاویہ تک پہنچ گئی آپ سرکار نے فرمایا انہوں میرے کول بلا کے لے آؤ اس بندے جدوں بھی امیر معاویہ کول آنا امیر معاویہ ایک تے کھلونا دوجا دعا اکھاں دے درمیان بوسا دینا لوگاں پوچھیا ان جمدہ کیوں ہے تسی صحابی اے تابی فرمایا اے تھوڑا تھوڑا حضور نال رلدا ہے وہ صحابہ اوندا حیا کردے نے جیڑا تھوڑا تھوڑا حضور نال رلدا ہوے اوندا کنا حیا ہونا ہے جندا سارا خون ہی